اچھا دوستو، اج 12 ویلر تے 10 ویلر دی ہونی ریس۔ 12 ویلر اے کھلا تے 10 ویلر اے کھلا۔ 10 ویلر تے اس توں بعد پرانے چھکڑ دی ہن اسی ریس لوانی۔ تے بیڈفورڈ چھکڑا۔ تے اس توں بعد ساڈے کول بڑا ماحول بنیا ہے۔ تسی دیکھو کالا سیاہ بدل تے ہنیری جیہڑی نا او بالکل آن نوں تیار ہے۔ اے تسی اس سائیڈ تے ویکھدے پئے او، اس سائیڈ تے بالکل کالے سیاہ بدل چھائے ہن۔ تے ہنیری جیہڑی نا او مٹھی مٹھی گھل وی پئی ہے تے گھلدی وی پئی ہے تے بدل کھلوندا وی پیا۔ تے نال جیہڑا نا قمر کیا کریندا پیا؟ گجدا ہی پیا۔ گجدا وی پیا۔ قمر، ترجمہ سنایا کر۔ ہن انہاں بارش امید ہے تھوڑی دیر نوں آ ویسی، بارش دے وچ تہانوں ماحول وکھسائیں۔ اس توں بعد 22 ویلر، 10 ویلر تے پرانے چھکڑے دی تہانوں ریس وکھاونی، بڑی زبردست ریس ہون والی۔ ہاں، چاچا میزا، چاچا میزا، چاچا میزا۔ ہاں بھئی چاچا میزا، کدھر گئے ہو؟ کیا کھایا؟ نہیں، رونی کول 60 روپیہ ہن۔ نہیں، کوئی شاید کوئی کھادی، آئس کریم کھادی ہے؟ کتنے کتنے والی؟ 20-20 والی۔ بلال وی آئے ہیں؟ ادھر آ گیا چاچا رونی، او رونی مال لئی آندا، او what a مال۔ تے دوستو، جیویں کہ تہانوں دسیا کہ ساڈے کول ہنیری جیہڑی نے بالکل گھلن نوں تیار ہے۔ تے ہن ہنیری گھل گئی، اسی تہانوں ہنیری بالکل لائیو وکھانے آں۔ او ویکھو شاہ ہوراں دا جھنڈا۔ اے بیٹھے نے ابا جی تے نال ابا جی دے سنگی بیلی۔ ہاں بھئی نمونے۔ بابو کدھر گیا؟ ہاں بھئی نمونے، کدھر گئے؟ ساہیوال؟ ہاں۔ ہور امن سکون ہے؟ اچھا، اچھا۔ ویڈیو۔ کیوں؟ اپنا کر یا موبائل رکھا۔ کیوں، توں چھوکری؟ ویڈیو۔ کیوں؟ یوٹیوب تے۔ میری نہیں چاڑھ۔ ہاں؟ میری سکیورٹی ہے، اس لیے میری نہیں چاڑھ۔ کمال ہے، توں وی جیویں کدی عمران خان ہے۔ آ گئی ساڈا کزن تے ادھر جیہڑا جھکھڑ بالکل گھل چکا ہے۔ اے تسی ویکھدے پئے او ساڈا جھنڈا وی ہلن لگ پیا۔ تے او دور کر کے اک جھنڈا ہلدا پیا تے ادھر جیہڑا نا او شاہ ہوراں نا جھنڈا وی پولا پولا ہلن لگ پیا۔ تے ہنیری جیہڑی نے تہانوں لائیو بالکل وکھاونی۔ قمر بھائی نوں ہنیری، قمر بھائی کیا آہدا؟ قمر بھائی، بارش آسی؟ ہیں؟ کہ بارش آسی۔ منہ وچ کے گھگڑے پائی ہے نہیں؟ ہیں؟ گھگڑے پائی بیٹھا؟ بارش آسی انشاءاللہ۔ ہلو ٹھیک ہے قمر بھائی، بارش آندی تے بعد اسی بارش دے نال جڑدے ہاں۔ کڑی ہونی پئی۔ ملے، ملے، ملے۔ تے بھائی جو کہ نا بارش ہوندی اس نال۔ فیصل آباد کالونی۔ اچھا جی دوستو، جیویں کہ تھوڑی دیر پہلے تہانوں وکھایا کہ بھئی ساڈے کول کالیاں گھٹاواں چھائیاں ہن تے ہن کالیاں گھٹاواں جیہڑیاں نے او برسن لگ پئیاں ہن۔ مجھ کیا لکھا ہوا تھا؟ ہاں، وہ کالی گھٹائیاں۔ گھٹائیاں نہیں، گھٹائیں۔ پنجابی میں آکھتے ہیں کالی گھٹائیں۔ اے تسی ویکھدے پئے او، بڑا خوبصورت ماحول ہے۔ اذاناں ہو رہیاں نے شام دیاں، تے اذاناں توں پہلے ہی، ادھا گھنٹہ پہلے ہی جناب جیہڑا نا بالکل اندھیرا ہو گئی۔ تے ہن ساڈے کول نا بارش شروع ہو گئی ہے۔ اج بارش ہے مٹھی مٹھی، نالے اک ہور وجہ ایتھے محسوس نہیں ہوندی پئی۔ باقی گل اذان توں بعد کردے ہاں۔ رکو، رکو، رکو ذرا۔ اچھا تے دوستو، اذان دی ہو گئی بریک، تے تسی ویکھدے پئے او ادھروں گرج چمک، بڑی ڈاڈھی گرج چمک ہے۔ تے بجلی وی ساڈے کول ٹر گئی، ہن بڑی امید ہے کہ آرام نال بجلی آسی۔ ہاں جی، اک منٹ ٹھہرو جی۔ تے بڑی ڈاڈھی گرج چمک ہے، تسی سن رہے ہو۔ اس توں بعد جیہڑا نا ساڈے کول ایتھے اتنی فی الحال بارش محسوس نہیں ہوندی پئی، ہے سہی واہ واہ۔ او سامنے جیہڑیاں کندھاں نا، کندھاں جیہڑیاں واہ واہ نسج گئیاں نا، انج پراں تے جھم اے، ہوا ہے یعنی پراں تے۔ اس دی وجہ توں نا بارش انج پراں جا رہی ہے اس پاسے، ساڈے والے پاسے نا کتے اتھے جا جیہڑی نا جا اوہ سج گئی ہے، مٹی شٹی بہہ گئی تے لیکن اجے تائیں نا اتنے پانی شانی کوئی نہیں چلا۔ تے ویسے جیہڑی پرسوں بارش آئی نا، اس دی نسبت اجے تک گھٹ ہے، کیا پتہ۔ بہرحال بدل بڑے نیں، بدل بڑے اخیر نیں۔ اس سائیڈ تسی، اک منٹ میں آگے سیٹ۔ تیز ہو گیا۔ اس سائیڈ تسی دیکھ رہے ہو، اوئے ہوئے ہوئے، اللہ معاف کرے، اللہ تعالیٰ خیر دی بارش دے۔ ہن بارش ساڈے کول تیز ہو گئی، آواز تسی سن رہے ہو۔ اے تسی دیکھ رہے ہو بدل، کتنے ڈاڈھے بدل گرج رہے نیں، چمک رہے نیں۔ تے ہن اسی ویڈیو جیہڑی نا اتھے ہی بند کرنے آں، کیوں جے آہدے نیں بھائی بارش دے وچ نا تے بدل چمک رہے ہون تے موبائل جیہڑا نا باہر استعمال نہیں کرنا چاہیدا، کیوں جے جیہڑی ہے نی بجلی، او ڈھان دا خطرہ ہوندا۔ کیوں بھائی؟ الماری میں ہاتھ مارا نا، تو وہ جو ہے نا فنگر پرنٹ والا سینسر، وہ آن ہو گیا۔ یہ ہے مرزا بھائی۔ اے میں ہاں۔ اے تسی ویکھ رہے ہو ساڈے کول بڑے ڈاڈھے بدل ہن، جس طرح دے بدل ہن اس حساب دی بارش نہیں آئی، لیکن بدل بڑے ڈاڈھے گرج رہے ہن تے چمک رہے ہن، تسی ویکھ رہے ہو۔